میں صدقے نبی پاک دی ماں سیدہ آمنہ سلام اللہ علیہا او بختاں والی ماں آمنہ پاگاں والی ماں آمنہ جدی کوکھ وچ سید عالم تشریف لے آئے۔ آمنہ کہندیاں نے جدوں نبی پاک دا نور میرے شکم وچ آیا، میرے شکم وچ حضور دا جدوں نور آیا تے مینوں کوئی سکل محسوس نہیں ہویا، مینوں کوئی بوجھ محسوس۔ حمل عربی زبان دا لفظ ہے نا، حاملہ اور حمل عربی زبان چ کہندے نے اٹھائے پھرنا، بچے نو لئی پھرنا، حمل کہندے نے اٹھا، حمال کہندے نے پانڈی ہوئے انہوں کہندے نے حمال پار چکن والا، حاملہ جڑی بچے دا وزن لے کے پھرتی ہے۔ لیکن آمنہ کہندیاں نے جدوں میرے شکم وچ نور مصطفیٰ آیا، میرے شکم وچ کوئی بوجھ محسوس نہیں ہویا، بوجھ کوئی نہیں، میرے تے وزن کوئی نہیں، میں نارمل نہ، میرے تے وزن کوئی نہیں، بوجھ کوئی نہیں۔ محدثین نے آکھیا اے بختاں والی ہے، تیرے شکم وچ او دا نور آیا جڑا لوکاں دیاں پنڈاں لان واسطے آیا ہے، غلامی دے توق اتارن آیا ہے، لوکاں دے گناہاں دے بوجھ اتارن آیا ہے، جڑا سارے کائنات دیاں پنڈاں ہولیاں کرن والا ہے، ماں تے بوجھ نہیں بن سکدا۔ سیدہ آمنہ فرماندیاں میرے شکم وچ حضور دا نور ہے، مینوں راتی خواباں آوندیاں نے کدی آواز آوندی آمنہ تینوں لکھ لکھ مبارک ہوے۔ یہ حضور دی والدہ مکرمہ دی گفتگو ہے حضور دے بارے چ، آمنہ تینوں مبارک ہوے۔ سیدہ آمنہ کہندیاں نے میں ستی ہونی ہاں، خواب وچ ویکھنیاں فرشتیاں دے پرے گزردے نے، ملائکہ دیاں ٹیماں پرواز کردیاں نے، جنات تو گزردے نے، عجیب و غریب قسم دی مخلوقات مینوں نظر آوندیاں نے، تے خواب وچ میرے ول تک کے فرشتے مسکراندے نے تے کہندے نے آمنہ تینوں مبارک ہوے، آمنہ تینوں مبارک۔ فرماندی نے ایک مرتبہ میں خواب وچ میں پوچھیا مینوں کادیاں مبارکاں دیندے ہو، میں روز سونی ہاں تے مینوں عجیب و غریب آوازاں آوندیاں نے، مینوں کادیاں مبارکاں دیندے ہو؟ تے آواز آئی آمنہ کیوں نہ مبارکاں دئیے، انکی حملتی بسید المرسلین۔ آمنہ تینوں کیوں نہ مبارک دئیے، تو سید المرسلین دی ماں بنن والی ہے، تو امام القبلتین دی ماں بنن والی ہے، تو جد الحسن والحسین دی ماں بنن والی ہے۔ عجیب و غریب خواباں ہوندیاں نے، فرمانیاں نے حتیٰ کہ بعض اوقات انج ہوندا ہے کہ میں راتی ڈر کے اٹھ جانی ہوں، ڈر کے بعض اوقات میں خواب وچ ڈر جانی ہوں، پھر ساری رات مینوں نیند نہیں آتی تے جاگ کے رات بسر کر دینی ہے۔ میں اپنی سہیلیاں نال گل کیتی، نہیں سیو مینوں کی ہو گیا، مینوں راتی نیند نہیں آندی، جاگ دی رہنی ہاں، عجیب و غریب شکلاں نظر آندیاں نے، گھبرا جانی ہاں، خوف نال میری اکھ نہیں لگدی۔ او سی جاہلیت دا زمانہ، اوہام العرب، انہاں آکھیا آمنہ گل ہے تو بڑے بڑے گھر دی نوں بن کے آئی ہے، اے عزت والا خاندان ہے، شرافت والا خاندان ہے، بنو ہاشم نسل در نسل عزت والے لوگ نے، تے عبداللہ دے پیچھے مکے دیاں نوجوان لڑکیاں سرداراں دیاں بیٹیاں عبداللہ تے دل دے بیٹھیاں سن۔ ہر نوجوان سردار دی بیٹی کہندی کاش عبداللہ مینوں اپنے نکاح وچ قبول کر لے۔ عبداللہ نے کدی نظر اٹھا کے بھی کسے نوں نہیں سی ویکھیا، او حیاواں والا عبداللہ، شرما والا عبداللہ، پاک باز عبداللہ، کیوں نہ پاک باز ہوندے، کیوں نہ شرما والے ہوندے، شرما والے دا پیو سی نا، کرما والے رسول دا باپ سی، شرما والے رسول دا باپ سی۔ سیدنا عبداللہ نظراں نیویاں کر پڑھو روایتاں سرداراں دیاں تیاں چکاں چک کے تے عبداللہ دی آہٹ دا انتظار کر دیا، اتنا حسین ہے عرب دا عبداللہ، انتظار کر دیا، پر نبی پاک دے ابا حضور نظراں نیویاں کر کے گزر جاندے نے، کسے آہٹ ول دھیان نہیں، کسے چلمن ول دھیان نہیں۔ انہاں آکھیا آمنہ تو کسے اچے خاندان وچ آئی ہے تے معلوم ہوندا ہے کسے حاسد نے تیری، کسے رقیب نے تیری، حاسد نے تیرے تے جادو کرا چھڑے۔
रिवायात ही चाहता है। ये गुजारिश है भी हजरत आमिना ते सीधियां सादे अहलुल जन्नत बुल हुन। हजूर ने फरमाया जन्नती लोग सीधे सादे होंगे। आमिना रसूलुल्लाह दी मां उन वहम पा छड़िया वो अरब दी जाहिल औरतां ने तेरे ते किसे दा साया है, तेरे ते आसेब दा असर है। आमिना तेरे ते किसे जादू कर छड़िया है, तेरे को हसद कर दियां ने ना मक्के दियां लड़कियां, ते तू अब्दुल्ला दे हरम विच आई है ते किसे हासिद दी कारस्तानी है। अल्लाह माफ करे वैसे उस जमाने की गल है ना हामुल अरब। हुण भी तुसी किसी औरत नाल कोई बीमारी इहनूं जिस्मानी होए ना उन्हां कोल मैं तेनू फलानी मारा दी तो कदी नहीं मनेगी। झूठा पीर अगर आख छड़े ना तेरे ते टूना हो गया है ते फिर काला बकरा लैके आ। जरनैल साहब कल मैनू फरमा रहे सन पढ़ो खबर तो मैं पढ़ी बाद सारी तौबा तौबा। हामुल अरब हुण भी तुसी देखो कि जाहिल पीर जड़े ने औरत की इस फितरत को जानते हैं ना कि इन्हें किसी हकीम डॉक्टर की नहीं मननी। इनू जिसले कहा ना भी तेरे ते तवीज हो इन्हें फट मान जाएगी, बल्कि यदा दिल करेगा भी जिदे ते मैनू शुभ है वह ही ना लवे। तो वो तो बड़े ट्रिकबाज होंगे ने, वो तो कुरेद लेंदे ने हर गल ते फिर दस छड़ते हैं। सैयदा आमिना कहदियां ने मैनू औरतां सन उन्हें आखिया तेरे ते तवीज किसी असेब दा साया है। आमिना कोई अपाकारे दा। आमिना कहदियां ने मैं अर्ज की मैनू वहम पा छड़िया जी, मैनू कोई इलाज भी दसो। सैयदा आमिना कहदियां ने औरतां ने आखे आमिना अज राती सौण तो पहले लोहे दे कड़े कंगन लोहे दे अपने बाजू च पा के सौ जाओ, एदी बरकत नाल फिर कोई जिन शिन तुहाडे ते नहीं आउण लगा। ये हामुल अरब विचों सी होएगी गल, होएगा उन्हां च कोई रिवायत ऐसी भी है। हुण भी तुसीं वेखो साडे पाकिस्तान विच आंदे भाई सफर अगर करना हो ना कच्चे किधरे पक्के थां दा तो कोई चाकू छुरी जेब विच रख लो, साया नहीं हुंदा, फिर साया नहीं हुंदा। उन्हां वहमां चों एक वहम होएगा भी उन्हां कहा लोहे दे कंगन पा लै। सैयदा आमिना फरमादियां ने मैं लोहे दे कंगन पा के सौ गई। फरमादियां ने मैं ख्वाब वेख्या उस राती अनोखा ख्वाब। आमिना कहदियां ने अनोखा ख्वाब आया, मैं वेख्या एक दराज कामत बुजुर्ग, वजीह बुजुर्ग, शकील बुजुर्ग, हसीन और जमील बुजुर्ग तशरीफ ले आए। चिट्टी दुध उन्हां दी दाढ़ी, चिट्टी पग उन्हां पाई हुई है, बड़े वकार नाल टुरदे टुरदे आए ते मैनू बड़े ते मैं लेटी हां बिस्तर ते ख्वाब विच। मैं बिस्तर उत्ते लेटी हां, मैनू बड़ी शफकत नाल वेख के, मैनू बड़े प्यार नाल वेख के फरमांदे ने आमिना ए धी आमिना ए बावां च की पाया आई। आमिना कहदियां ने मैं अर्ज की बुजुर्गो मेरे ते आ सेब दा साया है, बाहर दियां चीजां दा असर है, मेरे ते किसे जादू कर छड़िया है, ओदे इजाले वास्ते मैं लोहे दे कंगन पा लए ने। आमिना कहदियां ने जदों मैं गल कीती बुजुर्गां ने फरमाया आमिना तू एडी भोली है तेनू पता ही कोई नहीं। आमिना तू किड्डी सादी है तेनू पता ही कोई नहीं। तेरे शिकम विच ओ बच्चा है जिन्हें गुलामां दियां बेड़ियां तोड़ देनियां ने, इन्हें जहन्नमियां दियां बेड़ियां तोड़ देनियां ने, इन्हें कैदियां नू आजाद कर देना है, इन्हें गुलामी दे तौक तोड़ देने ने। आमिना उस बच्चे दी मां हो के आपे ही गुलामी दे कड़े पा लेनी, ला दे कंगन, ला दे कंगन। आमिना कहदियां ने बुजुर्गां ने ख्वाब विच आखिया ला दे कंगन, उधरों बुजुर्गां इशारा कीता, ख्वाब विच ही कंगन टुट के सराणे तो थल्ले डिग पे। मैं बड़ी मुतसर हुई कि बुजुर्ग केड़ी शख्सियत ने। तो मेरे जो सारा लेना तो मैं आखे बुजुर्गो तुहाडी बड़ी मेहरबानी, तुसां मेरी रहनुमाई की। पर ये दसो तुसी कौन हो, तुसी कौन हो? उन्हां बुजुर्गां फरमाया बेटी आमिना पछाण मैं कौन आ, मैं ओ मां जिन्हें अपने सिर उत्ते काबे दियां इट्टां ते गारा ढोया सी। मैं खाना काबा तामीर कीता सी, मैं काबा तामीर करके रब कोलों तेरे पुत्र दियां तमन्नावां कीतियां सन। बेटी मैं ओ शख्सियत जिन्हें पुत्र नाल रल के काबा बनाया सी। मैं तेरे पुत्र दियां दुआवां मंगण वाला इब्राहिम खलीलुल्लाह वा। नबी पाक
پاک کی ماں فرماندیاں نے سنو ولد النبی صلی اللہ علیہ وسلم ولد النبی پیدا ہوئے سارے نبی پاک ولد النبی صلی اللہ علیہ وسلم مکہولا مغسولا ولد النبی صلی اللہ علیہ وسلم مکہولا مغسولا نبی پاک پیدا ہوئے ناتے توتے تشریف لے آئے مغسولا ناتے توتے کسی دائی نے نبی پاک نو غسل نہیں دیتا پیدائش کے بعد کیونکہ بچے نہلائے جاتے ہیں نا آلائش دور کرنے سے ولادت دور کرنے سے بچے نو غسل دیتا جاتا ہے آلائشاں دور کرنے لئی آلودگیاں دور کرنے لئی تے محدث کہتے ہیں نبی پاک اتنے صاف ستھرے اتنے طیب اتنے لطیف اتنے نظیف اتنے پاکیزہ اتنے ستھرے اتنے اجلے پیدا ہوئے کہ نبی پاک نو غسل دین دی نوبت ہی نہیں آئی مغسولن غسل دیتے ہوئے نہاتے دھوتے آئے صاف ستھرے پاکیزہ لطیف اوے گندے کس طرح ہو سکتے ہیں اے تے او رسول ہے جڑا پلیتاں نوں پاک کرنے واسطے آ رہے ہیں اے نہ پاکاں نوں پاک کر دینا ہے اے گناہگاراں دے گناہ دور کر دینے نے اے نہ پاکاں نوں پاک کر دینا ہے پلیتاں نوں پاک کر دینا ہے تے جڑا پاک کرن آوے خود پلیت نہیں ہو سکدا پاک بن کے آوندا ہے سنو نبی پاک دی دائی حلیمہ دی گل حلیمہ سعدیہ میں صدقے جاوے دے قسمت تو اور حلیمہ دی قسمت تو صدقے ہے کوئی دنیا کی خاتون کے برابر میری شان کے برابر ہو سکتی میں صدقے جاواں حلیمہ کی کمائیاں کر چھڑ گیا 14 صدیاں بیت گئی نے محدثاں دی زبان تے تیرا نام عالماں دی زبان تے تیرا نام عاشقاں دی زبان تے تیرا نام شاعراں دی زبان تے تیرا نام محمد دے غلاماں دی زبان تے تیرا نام حلیمہ کہندی کرنا کی تھی 2 سال محمد نو دودھ پلایا بڑی تو نے توقیر پائی حلیمہ بڑی تو نے توقیر بڑی تو نے توقیر پائی حلیمہ بڑی تو نے توقیر پائی حلیمہ کہ ہے تو محمد کی دائی حلیمہ کہ ہے تو محمد تیری گود میں وہ گل ہاشمی ہے کہ شیدا ہے جس کی خدائی حلیمہ کہ شیدا حلیمہ کہیں گے میں جدو نبی پاک لے کے آئی میں سید عالم جدو لے کے آئی تو میں جدو رحمت للعالمین اپنی آغوش میں پوچھنا ماشاءاللہ صاف ستھرا ملک نارے جدو تسی لے رہے ہو سونا ملک اجلا ملک صاف ستھرا ملک تو مٹی لگتی نہیں ہریالی نظر آئی پہاڑیاں جناب سمندر کے ہریالا میں پوچھنا ہے کوئی ایسا جو اجلا تے صاف ستھرا نفیس بندہ ایس محفل جڑا مجھے گارنٹی دے جی میں نکیا ہونے اپنی ماں تے موتریا نہیں سی گل ہلکی ہوئی ماما گرا نہ گزرے بڑے بڑے شیخ الحدیث تے مفتی تے مولوی تے نکے ہوتے نکے ہوتے کہ چکیا نہیں کہ منڈے نے موتریا پر میں صدقے جاواں سو حلیمہ دی گل نبی پاک دی ماں حلیمہ کہنے میں لے کے آئی جدو حضور میں جدو سید عالم اپنی ناکا تے سوار کیتا او جڑیاں اونٹھڑیاں میرے تو پہلا چلیاں ہوئی سن انہوں میری اونٹھڑی جدو پار کراس کر گئی تو میری اونٹھڑی اگے لنگ گئی دائیاں کہنے حلیمہ آن لگیاں بڑی سی سے بڑی ماری سے ٹریا نہیں صحیح جانا ہوں کی ہویا سواری بدل لیا کوئی نویں اونٹھڑی لے لیا حلیمہ کہندیاں نے تسی میرے نال نہیں رل سکدیاں سواری نہیں بدلی سوار بدل گیا ہے
کہ میں حضور نے اٹھایا سی تو میں دیکھا حضور نے رونا شروع کر دیتا، جی بچے روندے نے نبی پاک کے جسم مبارک بے چینی اضطراب گھبراہٹ حضور جو محسوس ہوئی. حلیمہ کہنے لگی میں سمجھا شاید یہ بیمار نے، انہوں نے پیٹ کو درد ہو رہا ہے، شاید میرا خراب ہے اس بچے کا. حلیمہ کہنے لگی میں زمین تے لیٹ آیا تے میں اس بوٹی کی تلاش وچ نکلی جڑی مل کے بچے نوں چٹائیے تے بچے دا میرا ٹھیک ہو جائے. حلیمہ کہنے لگی بڑی مشکل نال مینوں بوٹی نظر آئی، پر میں جب واپس آئی تو میں دیکھا میرے معصوم محمد مسکرا رہے صلی اللہ علیہ وسلم، ہنستے پے. حلیمہ کہنے چلو اچھا ہوا بغیر دوائی کے تو ٹھیک ہو گیا بچہ. حلیمہ کہنے تھوڑی ہو جب میں اگے چلی تو موڑ میں دیکھا کچھ دیر کے بعد سونے محمد بھی پھر بے چینی اضطراب تے گھبراہٹ پھر رونا شروع کر دیتا. حلیمہ کہنے میں پریشان ہوئی تو میں جب اتری ادھروں نبی پاک کو تھلے لٹایا تو میں دیکھا نبی پاک نے پیشاب مبارک حضور نے پیشاب مبارک فرمایا. حلیمہ کہنے پھر مجھے پتہ چلیا کہ نبی پاک کو جب وہ حاجت بول ہوندی ہے پیشاب دی حاجت ہوندی ہے تے حضور اکڑ دے تے روندے تے پریشان ہوندے گویا نبی پاک کہندے حلیمہ میں اپنی ماں تے پیشاب کرنا پسند نہیں کردا، زمین تے اتارنیاں تے نبی پاک پیشاب مبارک فرماندے نے. حلیمہ کہندے پھر ایک مزے دی گل میں ویکھی جس نے میں سونے محمد نو زمین تو اٹھایا جتھے نبی پاک نے بول مبارک پیشاب مبارک کیتا ہوا سی اس زمین وچوں مشک تے عنبر دیاں خوشبوئاں آن لگ پئیاں. اس زمین وچوں خوشبوئاں جتھے نبی پاک صحابہ کرام فرماندے نے جہی گلی وچوں حضور لنگ جاندے سن جہڑیاں راہ وچوں سرکار لنگ جاندے سن او گلیاں معطر ہو جاندیاں سن مہک اٹھدیاں سن. حلیمہ کہندے میں نبی پاک نوں لے کے آئی مدین جس نے میرے نبی پاک آئے میرے قبیلے وچ تے بڑی بڑی تنگ دستی سی تے فاقہ مستی سی تے جناب کیف سالی دا عالم سی. ادھر محمد عربی آئے محمد دیاں پاک قدماں دا صدقہ اللہ پاک نے کیف سالیاں دور فرما دتیاں. میریاں جڑیاں لال بکریاں سن پھنڈر بکریاں جڑیاں دودھ نہیں چھڑ دیندیاں میرے سونے محمد نے ہو جے پاک قدم پائے کہ پھنڈر بکریاں نے اینا دودھ دینا شروع کر دیتا. حلیمہ کہنے نے بکری سی جڑی بڑی دیر تو دودھ نہیں سی دے رہی تے پروگرام سی میں ذبح کر چھڑیے. نبی پاک نے پیارے پیارے ہاتھوں دی کانڈوں تے پھیرے. حلیمہ کہنے نے اینا دودھ اساں چویا برتن مک گئے بکری دا دودھ مکن دے گیا. پھر حلیمہ کہنے میں بھی منظر ویکھیا جس نے سونا محمد تھوڑا جے عمر ودی تے حضور نے ٹرنا پھرنا شروع کیتا. دن جس نے چڑھدا ہے جس نے دن چڑھدا ہے دن طلوع ہوندا ہے تے سید عالم دن جس نے طلوع ہوندا ہے تے سید عالم جس نے حضور پاک خیمے دے دروازے تے کھڑے ہوندے نے رحمت للعالمین خیمے دے دروازے تے بکریاں جدوں نکلدیاں نے واڑے وچوں تے میں ویکھنیاں جوں جوں بکریاں آؤندیاں تے معصوم محمد کھلوتے ہوندے نے تے ایک ایک بکری واری واری آؤندی تے محمد عربی دیاں قدماں تے اپنا سر سٹدی ہے. حضور دے قدم چوم کے نبی پاک دیاں قدماں نوں بوسا دے کے جانور نبی پاک دیاں قدماں نوں چومدے نے. حلیمہ صاحبہ کہندیاں نے جدروں جدروں پاک محمد گزر جاندے نے او راواں مہک اٹھدیاں نے راواں خوشبودار ہو جاندیاں نے. الحمدللہ عرض مضمون سے بہت طویل لکھے حضور نے پیش گوئیاں نسل در نسل قوماں نے انتظار کیتا ہے جناب محمد مصطفیٰ. تو میرے دوستوں خوش نصیبی نہیں ساری ساڈا مقدر جاگیا ساڈے وقت جاگے جس سونے رسول کا نبی انتظار کرتے رہے اللہ پاک نے وہ رسول سانو نصیب فرما سانو عطا فرما. اور بغیر منگیوں یہ نعمت ہے جڑی بے منگیوں عطا کی تھی. پہلیاں قوماں منگ منگ کے محروم رہیاں اللہ پاک نے بے منگیاں سانو محمد رسول اللہ عطا فرما دے.